واقعہ تو سنے صحیح بخاری دی روایت اور جڑی انہاں تے الزام لایا سی جس بی بی نے انہیں وہ حاسدت تین چار اٹھے سن چودھریاں دے منڈے انہاں دے کہن تے لایا سی بدکاری کسے اور نل کیتی نام اللہ دے ولی سالے بندے جناب جرائد دلا دیتا جیلس کنا ایک ایسی بری بیماری ایسی مرض ہے حضرات ذرا ہن بات تے توجہ فرما دے رہا ہے ہن تواڈے سامنے دو تین چیزاں میں جڑیاں واضح کر دتیاں نے اللہ پاک دے قرآن دے وچوں جادو سکھنا تے سکھانا جادو کرنا تے کروانا ایک کفر ہے حضرات چھوٹا جا گناہ نہیں کفر ہے حضرت عمر نے بلکہ نبی پاک دی ایک حدیث بھی آندی ہے جادوگرانوں قتل کرن دا آرڈر دیتا گیا ہے حضرات پر ایک قتل کرنا کسے عامی بندے دا کام نہیں حکومت وقت دی ذمہ داری